حضرت محترم درود شریف پڑھیں الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا حبیب اللہ۔ حضرت محترم انہیں دے دوجے بیٹے کو پاک بدوے سن رائے محمد اجاز کو حاجی نور محمد صدر پرہار اتحاد پاکستان، انہیں دے دوجے بیٹے کو پاک بدوے سن، اور تریجے نمبر تے رائے محمد جوید پرہار اتحاد صدر اتحاد پنجاب، انہیں دے تریجے بیٹے کو پاک بدوے سن۔ درود شریف الصلاۃ والسلام علیکہ سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیکہ سیدی یا حبیب اللہ۔ حضرت محترم لنگر دا وسیع انتظام ہے، بڑے پرسکون طریقے دے نال محبت دے نال سماعت فرمے سو۔